الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم. بے شک مہینیاں دی گنتی جس دن تو اللہ نے آسمان اور زمین بنائے نے اس دن تو اللہ دے ہاں مہینیاں دی گنتی 12 ہے. منہا 4 حرم انہاں 12 دے وچوں 4 حرمت والے مہینے. ذالک الدین القیم اے ہوئی دین ہے سیدھا. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے. لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دا خطبہ جمعہ جو کہ اس عیسوی سال دا آخری جمعہ ہے 31 دسمبر دا. اس تاریخ دی مناسبت نال آج دے خطبہ جمعہ دے اندر کچھ معروضات اور گزارشات پیش کرنی ہیں. اللہ اپنی رحمت دے نال حق اور سچ جدی ضرورت ہے اور بیان اپنی رحمت نال کروائے. اور اللہ مینوں اور توانوں سارے انو اپنے عقائد و نظریات اور اعمال کتاب و سنت کے مطابق بنان دی توفیق عطا فرمائے. گزشتہ خطبہ جمعہ دے اندر بھی اے بات میں بیان کی تھی دوسرے خطبے دے اندر کہ 5 دسمبر اس حوالے نال مشہور ہے کہ اس دن حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی. اور عیسائی لوگ اس دن حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت مناندے نے اور اونا دی
موافقت دے اندر مسلمان بھی انہاں نو اس تہوار دی مبارک پیش کردے نے۔ اور 25 دسمبر گزرے ہے، تساں دیکھیا اور سنیا ہوئے گا کہ بڑے بڑے سیاستداناں نے، ساڈے حکمران طبقے نے، بڑے بڑے عہدے داراں نے اپنی سیاست چمکان دی خاطر اس دن عیسائیاں نو انہاں دی اس عید دی مبارک دیتی اور انہاں نو میری کرسمس آکھیا گیا، ہیپی کرسمس آکھیا گیا، حتیٰ کہ کئی مولویاں بھی انہاں واسطے کیک کٹے، مٹھائیاں تقسیم کیتیاں اور تاثر یہ دیتا جاندہ ہے کہ اسی اقلیتاں دے حقوق دی حفاظت کرنے ہاں اور انہاں نو اے اسی باور کرانے ہاں کہ تسی ایتھے کسے ظلم و ستم دا شکار نہیں، بلکہ توانو ایتھے تواڈے پورے حقوق دیتے جاندے نے۔ یہ سارا کچھ ہر سال ہوندا ہے تے اس دفعہ بھی ہویا ہے۔ تواڈے شہر دا تے مینوں پتہ نہیں، لیکن 25 دسمبر نو میں لاہور ساں تے لاہور دے اندر گلی گلی بازار بازار بینر لگے کہ اسی اپنی عیسائی کمیونٹی نو مبارک دینے ہیں، اسی انہاں نو ہیپی کرسمس اور میری کرسمس دے جناب بینر سجائے گئے، کنہ دی طرفوں؟ مسلمانہ دی طرفوں۔ حالانکہ میں گزشتہ خطبے بھی تھوڑی جی وضاحت کی تھی، لیکن میرا دل کردا ہے کہ میں آج دے خطبے مزید وضاحت کراں کہ شاید کسے بھلے چکے مسلمان نو اللہ سمجھ دے دے، ہدایت اللہ انہوں نصیب کر دے اور او اپنے عقائد نو خراب کرن تو بعد آ جائے۔ اور چلو انہوں ہدایت اگر نہ ملی تے جیڑے دوالے دے لوگ نے انہوں نو تے سمجھ آ جائے گی نا۔ حضرات، عیسائیاں دا عقیدہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ وہ آندے نے کہ مریم اللہ دی بیوی نے اور عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، چونکہ بغیر باپ تو پیدا ہوئے نے، اس واسطے اللہ ہی انہاں دا باپ ہے۔ العیاذ باللہ، استغفر اللہ، نعوذ باللہ۔ آج دے ان موضوع جمعہ دا عنوان رکھیا کیا کھویا تے کیا پایا۔ مینوں تے جو سمجھ آئیے اے سال گزر گیا، اے دی اندر اساں ایمان کھویا تے کفر پایا ہے، اللہ ماشاءاللہ۔ اسلام کھویا تے شرک پایا ہے۔ اگے بھی اسی اینا خرافات دے شکار ساں، لیکن اس سال دے اندر بالخصوص کثرت دے نال ساڈے کولو ایمان چھن گیا ہے اور اساں کئی قسم دے کفر وچ مداخلت کیتی ہے، جنہاں وچوں ایک یہ بھی مسئلہ ہے کہ سانو یہ ہی نہیں پتا کہ اسلام نے سانو نظریہ کی دیتا ہے، اسلام نے سانو عقیدہ کی دیتا ہے، اسلام نے سانو فکر اور سوچ کی دیتا ہے، اسلام نے سانو دسیا کیے تے اسی کرنے کی ہیں بے۔ جتھوں تک یہ بات ہے نا کہ جی عیسائیاں نو مبارک دینی چاہیے۔ آج صبح ایک میرا سٹوڈنٹ پوچھ رہا سی جی عیسائیاں نو کس حد تک اسی انہاں دی خوشی شریک ہو سکنے ہیں، تو میں انہوں جواب دیتا جڑا میرے ذہن ہے میں تانوں بھی دس دینا، ہاں تانوں اگر اینا ہی چاہے انہاں اقلیتاں دیاں خوشیاں تے شریک ہوندا تے اس حد تک ہو سکتے ہو کہ جس حد تک تواڈے مذہب اتے آنچ نہ آئے، اور اگر انہاں دیاں خوشیاں یا انہاں دیاں غمیاں شریک ہو کے تواڈا عقیدہ کتاب و سنت دے خلاف ہو جائے
تواڈا ایمان کتاب و سنت دے خلاف ہو جائے پھر انہاں دیاں خوشیاں شریک ہون نہ، ایدے تو بچنا ضروری ہے اور اپنے ایمان دی حفاظت کرنا ضروری ہے۔ حضرات اے جڑا 25 دسمبر نو اسی مبارکاں دینے ہیں نا، اس دن دے مناسبت نال عیسائی کمیونٹی دا اکثریت دا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے تے 25 دسمبر نو پیدا ہوئے۔ اے دا مطلب ہے کہ اللہ نے 25 دسمبر نو بیٹا جنم دیتا۔ ہن جھیڑے لوگ عیسائیاں نو اس بات دی مبارک دیندے نے گویا او دوسرے لفظاں چ رب دا پتر ہون دی مبارک دے رہے نے نا۔ کدی مبارک دے رہے نے؟ اللہ دا بیٹا ہون دی۔ جی تانوں مبارک ہوئے جی اللہ دا بیٹا ہویا ہے۔ ایمان نال دسو جیڑا اے عقیدہ رکھے یا اے ہو جا خیال رکھے کہ اللہ دا بیٹا ہویا ہے او مسلمان رہ سکتا ہے؟ وہ او دے اندر کوئی ایمان دا پورا رہ سکتا ہے؟ آؤ سنو اس عقیدے دی حقیقت قرآن دے مطابق کی ہے، رسول اللہ علیہ السلام دے فرمان دے مطابق کی ہے۔ قرآن کہہ رہی ہے، میں پچھلے جمعے بھی ایک آیت سنائی تے آؤ میں مزید سنا دیا۔ قرآن کی کہہ رہی ہے، اللہ فرماندے نے اے جنہ اے نظریہ رکھیا ہے نا کہ یہودیاں نے تے عیسائیاں دا نظریہ ہے کہ اللہ دا پتر ہے، اللہ دا پتر ہے۔ مشرکین مکہ دا نظریہ ہے کہ اللہ دیاں بیٹیاں نے۔ آؤ ذرا سنو قرآن کی اند ہے 10واں پارہ ہے سورہ توبہ، مولا فرماندے نے وَقَالَتِ الْيَهُودُ عُزَيْرٌ ابْنُ اللَّهِ وَقَالَتِ النَّصَارَى الْمَسِيحُ ابْنُ اللَّهِ ذَلِكَ قَوْلُهُمْ بِأَفْوَاهِهِمْ يُضَاهِئُونَ قَوْلَ الَّذِينَ كَفَرُوا مِنْ قَبْلُ قَاتَلَهُمُ اللَّهُ أَنَّىٰ يُؤْفَكُونَ۔ اللہ فرماندے نے وَقَالَتِ الْيَهُودُ عُزَيْرٌ ابْنُ اللَّهِ، یہودیاں آکھیا عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے۔ وَقَالَتِ النَّصَارَى الْمَسِيحُ ابْنُ اللَّهِ، عیسائیاں آکھیا عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ اینا کیوں آکھیا؟ یہودیاں کیوں آکھیا کہ عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے؟ اے دا بھی تذکرہ قرآن وچ موجود ہے۔ ایک دن حضرت عزیر علیہ السلام گزر رہے نے، ایک بستی دے کول ہوندی تے بستی تباہ ہو چکی ہے، کھنڈرات ہو دے بن چکے نے، چھتاں ہو دیاں گر چکیاں نے، دیواراں اتے جناب گریاں ہوئیاں نے، کوئی زندگی دا نام و نشان ہوتے نہیں۔ رب دا قرآن دا تیسرا پارہ ہے تے سورہ البقرہ ہے تے ویکھ کے نا حضرت عزیر علیہ السلام تے ایک سوال انہاں دے دل وچ خیال پیدا ہویا تے رب نو سوال کر دیتا، فرماندے نے او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنى وانظر إلى حمارك وَلِنَجْعَلَكَ آيَةً لِلنَّاسِ وَانظُرْ إِلَى الْعِظَامِ كَيْفَ نُنشِزُهَا ثُمَّ نَكْسُوهَا لَحْمًا فَلَمَّا تَبَيَّنَ لَهُ قَالَ أَعْلَمُ أَنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔
حضرت عزیر گزر رہے نے، بستی ویکھی ہے ڈگی پئی ہے، کھنڈر بن چکے ہے، زندگی اوتھے موجود نہیں۔ فرماندے نے انا یحیی ھذہ اللہ بعد موتہا، اللہ اے جڑی بستی تباہ ہو چکی ہے، اتھے زندگی دا نام و نشان نہیں، اللہ اس تے زندگی کیویں پیدا ہوئے گی؟ اللہ اس سارے مر چکے نے، ختم ہو چکے نے، اللہ تو انہاں نو دوبارہ کیویں زندہ کرے گا؟ سوال پیدا ہویا، رب نو سوال کر دیتا، تے رب نے کی کیتا فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، رب نے حضرت عزیر علیہ السلام ایک جگہ تے نا آرام کرن واسطے درخت دے تھلے بیٹھے نے، اپنا گدھا جدے تے سوار سن انہوں چھڑیا، چل تو چر چگ لے، اپنا کھانا جیڑا نال لے کے آئے سن، مفسرین نے لکھیا ایک ڈبے دے اندر انجیر ہے تے ایک پیالے دے اندر انگوراں دا شیر ہے، اے نال لے کے ٹرے نے، ایک پیالے چ انگوراں دا شیر ہے، دوجے ڈبے دے اندر انجیر ہے، تے اینو درخت دے نال لٹکا دیتا، تے آپ آرام کرن دی خاطر درخت نال ٹیک لگا کے بیٹھ جاندے نے۔ ہن ذرا دھیان کرنا، اے انگوراں دا شیرہ کنے کو دن کٹ جاندا ہے؟ انگوراں دا جو نچوڑ کٹ کے شربت ہونا دا کٹ کے رکھیے کنے دیر کٹ جاندا ہے؟ دیہاڑی، دو دیہاڑیاں، تے انجیر ڈبے چ بند ہوئے تے انہوں رکھو کنے دن کٹ جائے گی؟ کنے دنوں بعد انہوں کیڑا لگ جائے گا، سنڈیاں پہ جان گیاں؟ درخت دے نال لٹکا دیتا ہے، درخت دے تھلے بیٹھے نے، اللہ نے بیٹھیاں نو ہی فوت کر دیتا، فَأَمَاتَهُ، رب نے انہوں نے کی کر دیتا؟ فوت کر دیتا۔ مِئَةَ عَامٍ، 100 سال، کنی دیر؟ 100 سال۔ میں پڑھ رہا سا، تفسیر وچ پڑھا رہا سا، جدوں بیٹھے تے ادوں سورج اتانو چڑھ رہا سی، یعنی انج سمجھو کہ کوئی 9-10 دا ٹائم ہونا ہے، تے جدوں اکھ کھلی ادوں سورج ڈبن دے قریب سی، یعنی عصر تو بعد دا ٹائم سی، تے جدوں اکھ کھلی نا، رب نے آکھیا اے عزیر، جی اللہ، کم لبستا، کنی دیر تھے آرام کیتا جے؟ سورج نو ویکھ کے آندے نے جدوں بیٹھا سا ایتھے سی، ہن اٹھیاں تے ایتھے وے، آگو دیہاڑی کوئی یادی دیہاڑی میں آرام کیتا ہے؟ اللہ فرماندے نے اے میرے عزیر بل لبستا مئۃ عام، 100 سال ستے رہے ہو جناب۔ کنے سال؟ 100۔ اور جنوں ایمان نہ دسو اے نہیں پتا میں ستا کنی دیر رہا، او کرنی والا ہو سکتا ہے، او مشکل کشا ہو سکتا ہے، حاجت روا ہو سکتا ہے، او جی میں بس ایویں دیہاڑی کو ستا؟ فرمایا 100 سال ستے رہے ہو۔ اچھا، فرمایا ذرا دھیان مارو، ہاں گدھا تہاڈا کتھے وے؟ ویکھیا تے ہڈیاں دا ڈھیر لگا ہے، سکیاں ہڈیاں پئیاں نے، پرانیاں ہڈیاں۔ فرمایا لو ہن اساں تانوں بنایا ہے لوکاں واسطے نشانی۔ اللہ کیویں؟ فرمایا ذرا اپنا کھانا تے اتارو، جدو درخت نالو کھانا اتاریا، ڈبہ کھولیا تے انجیر بھی تازہ، پیالہ کھولیا تے مشروب بھی تازہ۔ فرمایا لم یتسنہ، نہ انجیر خراب ہوئی ہے نہ وہ شربت خراب ہوئی ہے، دونوں چیزاں تازہ نے۔ فرمایا لو عزیر جی ذرا اپنے گدے وال تے نظر مارو، گدے وال ویکھیا ہڈیاں دا ڈھیر ہے۔ فرمایا ویندے جاؤ، ویندیاں ویندیاں ہڈیاں دے اندر حرکت پیدا ہو گئی، ہڈیاں جڑنا شروع ہو جاندیاں نے، ڈھانچہ بن جاندا ہے۔ پھر اللہ فرماندے نے ثم نکسوہا لحما، اساں اس ڈھانچے دے اوتے گوشت چڑھا دیتا تے ایک گدا زندہ ہو جاندا ہے، روح وچ آ جاندی ہے تے اے اپنے مخصوص آواز وچ بولن لگ پیندا ہے۔ فلما تبین لہو قال اعلم ان اللہ علی کل شیء قدیر۔ جدوں ویکھیا کہ 100 سال بعد میں بھی اٹھ پیا اور میرا گدھا ویندیاں ویندیاں ہڈیاں جڑ کے اوتے گوشت چڑھ گیا، چمڑا چڑھ گیا تے زندہ ہو گیا تے بولن لگ پیا، ویندیاں ویندیاں اے زندہ ہو گیا، میرا کھانا بھی خراب نہیں ہویا تے یقین ہو، پہلا بھی یقین سی لیکن ہون دے اکھیں ویکھ لیا تے اعلان کر دینے اعلم ان اللہ علی کل شیء قدیر۔
ربا اکھیں ویکھ لیا مینوں یقین ہو گیا جے تو مینوں 100 سال بعد اٹھا سکنا ہے، 100 سال میرا کھانا صحیح رکھ سکنا ہے، 100 سال بعد میرے گدے نوں میری اکھاں دے سامنے زندہ کر سکنا ہے، تے اس بستی نوں بھی ربا تو جدوں چاہے گا زندہ کر سکنا ہے۔ ہن اے 100 سال ستے رہے تے یہودیاں سمجھیا اوہ یہ تے اللہ دا پتر نے تاں ہی تے رب نے 100 سال بعد دوبارہ زندہ کر لیا۔ اس واقعے دی مناسبت نال یہودیاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنا لیا تے حضرت مریم گئیاں غسل کرنے واسطے تے حضرت جبرائیل علیہ السلام آئے تے آکے آکیا بی بی مریم، انہاں آکیا تو کون ہے؟ آکھن لگے گھبرانا میں انسان نہیں، میں رب دا بھیجیا ہویا۔ کتنے لائے ہیں؟ آنتے نے میں آیا رب نے مینوں بھیجیا تاکہ میں تینوں ایک بیٹے دی بشارت دیاں، تیرے ہاں ایک بیٹا پیدا ہوئے گا۔ تے فرماندیاں نے کی ہو جیاں گلاں کرنے، لم یمسسنی بشر ولم اکو بغیا، نہ مینوں کسے بشر چھویا نہ میں بدکاراں، نہ میرا نکاح ہویا نہ میں کسے نال غلط تعلق قائم کیتے نے، تے میرے گھر پتر کی میں جمے گا۔ تے انہیں آگیا اے تے نہیں پتا، کالا کذالک کال رب کے، سانو نہیں پتا، سانو تے رب نے بھیجی ہے۔ انہیں آگیا دس آو اسی تینوں دس چلے ہاں، ہن کرنا رب نے میں، رب جانے تے او دا کم جانے۔ وقت گزر گیا تے بی بی مریم علیہ السلام نو اللہ دی طرفوں اللہ دے حکم نال حمل ہو جاندے تے بی بی مریم علیہ السلام اپنا بستی چھڑ کے تے پراں جنگل دے اندر چلیاں جاندیاں نے تے اوتھے جا کے اللہ دی قدرت بیٹا پیدا ہو جاندے تے بی بی مریم علیہ السلام پریشان ہے، اللہ اے پتر دے پیدا ہو گیا میں قوم نو کی جواب دے مانگی۔ انہاں عیسائیاں نے ویکھیا کہ عیسیٰ علیہ السلام بغیر باپ تو پیدا ہو پہنے تے انہاں نے آکھیا عیسیٰ ابن اللہ، عیسیٰ اللہ دا بیٹا ہے۔ اے میں تانوں وضاحت کر دیتی ہے کہ عیسائیاں نو بھلیکھا کیوں لگا عیسیٰ ابن اللہ دا تے یہودیاں نو کیوں غلطی لگی عزیر ابن اللہ دی۔ او عزیر 100 سال فوت ہو کے زندہ ہوئے، انہاں کیا عزیر ابن اللہ نے عیسیٰ بغیر باپ تو پیدا ہوئے، انہاں کیا عیسیٰ ابن اللہ نے۔ پھر میرا رب بولیا آواز دی وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ۔ یہودیاں کہ عزیر اللہ دا پتر ہے، عیسائیاں کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے، ذالک قولہم بافواہہم۔ اللہ فرماندا ہے انہاں دے منہ دیاں گلاں نے، اے انہاں دے منہ دیاں باتاں نے، یظاہرون قول الذین کفروا من قبل، انہاں تو پہلا جنہاں نے کفر کیتا ہے انہاں بھی انہاں دی نقل کر کے کفر کیتا ہے، انہاں دیاں گلاں انہاں دیاں گلاں دے مشابہ ہو گئیاں نے، انہاں بھی کفر کیتا ہے، انہاں بھی اللہ دا بیٹا بنا کے کفر کیتا ہے۔ قاتلہم اللہ انا یؤفکون، اللہ انہوں تباہ کرے، قاتلہم اللہ، اللہ انہوں ہلاک کرے، قاتلہم اللہ، اللہ انہوں برباد کرے۔ انا یؤفکون، ایک کتھے بہک رہنے ہیں، ایک کتھے پٹھے پٹھے لگے جا رہنے ہیں۔ اے آمدے نے عزیر اللہ دا بیٹا ہے، اے آمدے نے عیسیٰ اللہ دا بیٹا ہے۔ میرے رب نے فرمایا انہاں دا عقیدہ ایسا ہے کہ میں رب نے آکھیا رب انہوں تباہ کر دے وے، اللہ انہوں برباد کر دے وے۔ اوے انہاں دے ابن اللہ دے عقیدے دی وجہ تو رب انہوں تباہ تے برباد کرن دے اعلان کر رہے ہیں تے تو اودن انہوں مبارکہ دے رہے ہیں۔ تو کہ ہو جا مسلمان ہے، تیری آ مسلمانی ہے، تو کیویں دا اللہ نو مننے، آ تو اللہ نو مننے۔ اللہ فرماندا ہے او تباہ ہو جان، انہاں آکھیا اللہ دا پتر ہے، او برباد ہو جان، انہاں آکھیا اللہ دا پتر ہے، تے تو آکھ جی تانوں ہیپی کرسمس، تانوں جی میری کرسمس، اسی جی تواڈے نال
کیک کٹاں گے رل کے کھاواں گے تانوں بھی کھواواں گے. میرا رب انہاں نوں تباہی تے بربادی دے اعلان کر رہا ہے تے تو اسے رب نو منن والا بن کے انہاں نو پتر اللہ دا پتر ہون دیاں مبارکاں دے رہے ہیں. قرآن دا دوسرا مقام عیسائیاں دے اس عقیدے نو سمجھو. قرآن نے واضح کیتا ہے اے تے سورہ توبہ دی ہے سنی جے ہن سورہ المائدہ دی سن لو 7واں پارہ ہے. آواز ہوندی ہے مولا فرماندے نے لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح ابن مریم وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی وربکم انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ وَمَأْوَاهُ النَّارُ وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارٍ. اے 6واں پارہ 7واں نہیں سورہ مائدہ پارہ 6 میں اللہ فرماندے نے لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح ابن مریم. البتہ تحقیق کفر کیتا ہے انہاں لوکاں نے جنہاں کیا المسیح ابن مریم جنہاں کیا مسیح عیسیٰ ابن مریم اللہ دا پتر ہے. جنہاں نے آکیا ان اللہ هو المسیح ابن مریم اللہ ہی مسیح ابن مریم ہے. جنہاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ بنایا ہے انہاں میں کفر کیتا ہے. وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی و ربکم. فرما اے 2 عقیدے ہو گئے عیسائیاں دے. ایک عقیدہ ہے کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے اور دوسرا عقیدہ ہے کہ عیسیٰ ہی اللہ عیسیٰ ہی اللہ. بلکہ قرآن نے تے جناب ایک عقیدہ اور بھی انہاں دا پیش کیتا ہے میں دسنا توانوں. ایک عقیدہ انہاں دے وے لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح ابن مریم. کفر کیتا ہے انہاں لوکاں نے جنہاں نے آکھیا کہ عیسیٰ ہی ابن اللہ نے ابن مریم ہی اللہ نے اللہ ہی عیسیٰ ابن مریم ہے عیسیٰ بن مریم ہی اللہ نے. ایک پاسے آمدے نے اللہ دا پتر ہے دوجے پاسے آمدے نے اے ہوئی اللہ آسمانہ تے اللہ تے تھلے عیسیٰ تے میرا رب کی فرماندے نے فرمایا وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی و ربکم. فرمایا مسیح عیسیٰ علیہ السلام نے اے بنی اسرائیل اللہ کلے دی عبادت کرو جیڑا میرا بھی رب ہے تے تواڈا بھی رب ہے. انہو من یشرک باللہ بے شک جن نے اللہ نال کسے نو شریک ٹھہرایا رب نال کسے نو شریک بنایا فقد حرم اللہ علیہ الجنہ میرے رب نے او دے تے جنت نو حرام کر دیتا ہے. وَمَأْوَاهُ النَّارُ اور او دا ٹھکانہ رب نے جہنم بنا دیتا ہے. وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارٍ. اے ظالم نے جڑے اللہ نو عیسیٰ نو اللہ بناندے نے فرمایا انہاں ظالماں دا کوئی مددگار نہیں. ایک عقیدہ اے وے عیسائیاں دا کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے جویں کہ پچھلی آیت جڑی میں سنائی ہے وقالت النصارى المسیح ابن اللہ. ایک عقیدہ اے وے کہ عیسیٰ آپ ہی اللہ ہے. تے تیسرا عقیدہ بھی سن لو اللہ فرماندے نے لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ. آندے نے اللہ تیناں وچوں ایک ہے اللہ تیناں وچوں تیسرا ہے اللہ تیناں وچوں تیسرا ہے. یعنی انہاں دا ایک نظریہ ہے کہ اللہ 3 نے. اللہ کنے نے؟ ایک اللہ ایک عیسیٰ ایک بی بی مریم. اے 3 اجزاء نے اللہ دے. اے بھی عقیدہ عیسائیاں دا. کنے عقیدے ہو گئے 3. ایک عقیدہ کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے.
دوسرا عقیدہ کہ عیسیٰ ہی اللہ ہے، تیسرا عقیدہ کہ عیسیٰ تناں وچوں تیسرا ہے، ایک اللہ ہے، ایک عیسیٰ، ایک بی بی مریم، یہ تین خدا نے، یہ تین اجزاء نے، انہاں چوں ایک عیسیٰ ہے۔ اوے آ عقیدہ کفریہ، رب نے آکھیا کفر کیتا ہے انہاں لوکاں نے۔ اللہ فرماندے نے انہاں نے اے عقیدہ بنا کے کی کیتا ہے؟ سارے بولو ذرا، میں گل جتھے سمجھانا چاہنا، نچوڑ کرنا چاہنا۔ اللہ فرماندے نے انہاں نے کی کیتا ہے؟ کفر کیتا ہے۔ تے اسی آنے آؤ تانوں مبارک ہوئے، کی ہوئے؟ مبارک ہوئے کا دی؟ کفر کرن دی۔ تانوں مبارک ہوئے جی تساں کفر کیتا ہے، تانوں مبارک ہوئے، اسی تواڈے نال ہاں کادے وچ؟ کفر کرن وچ۔ اسی تواڈے حمایتی ہاں کفر کرن وچ، اسی تواڈے لئی مٹھیائیاں ونڈنے آ، کیک کٹنے آ، کفر کرن وچ۔ او مسلمانہ تینوں اپنے نظریے دا نہیں پتا، تینوں اپنے عقیدے دا نہیں پتا، تینوں پتا ہی نہیں تو ہے کون ہے۔ وہ نہ تو دنیا دی اس گندگی اور دلدل وچ پھنس گیا ہے کہ تینوں اسلام دی بھی خبر نہیں کہ اسلام کی ہے، ایمان کی ہے۔ وہ کفر کر رہے نے، رب انہاں نوں کافر کہہ رہے ہیں، تو انہاں دے کفر تے انہاں دی حمایتاں کر رہے ہیں۔ کادے واسطے؟ وہ ایس گندی کرسی واسطے، ایس گندی سیاست واسطے، دنیا دے چار ٹگیاں واسطے، اینا وزارتاں، امارتاں، گورنریاں واسطے۔ اور تو کفر دے ساتھ دے رہے ہیں، کفر دی حمایت کر رہے ہیں، کفر دے نال ٹر رہے ہیں، کفر دے انہاں نوں مبارکہ دے رہے ہیں۔ کی تیرا اسلام ہے؟ کی تیرا ایمان ہے؟ سنو میرے مصطفیٰ نے کی فرمایا، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، اور روایت صحیح البخاری دیئے، روایت حدیث قدسی ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آنکھو تسی بھی آنکھو، صلی اللہ علیہ وسلم، قال اللہ تعالی، اللہ دے رسول فرماندے نے، اللہ فرماندے نے، اللہ دے رسول فرماندے نے، کون فرماندے نے؟ یعنی حدیث قدسی ہے۔ کی حدیث قدسی کی فرماندے نے جی؟ اللہ فرمایا کذبن ابن آدم وَلَمْ يَكُنْ لَهُ وَشَتَمَنِي وَلَمْ يَكُنْ لَهُ ذَلِكَ۔ آپ فرماندے نے، اللہ تعالیٰ فرماندے نے، ابن آدم مینوں چٹھلاندے تے او دے لائق نہیں کہ مینوں چٹھلائے، ابن آدم مینوں گالیاں کر دے او دے لائق نہیں کہ مینوں گالیاں کڈے۔ دو گلاں نے، ایک ایک مینوں چٹھلاندے او دے لائق نہیں کہ مینوں چٹھلائے، دوجا ہے مینوں گالاں کڈ دے او دے لائق نہیں کہ مینوں گالاں کڈے۔ اللہ تینوں چٹھلان دا کی مطلب ہے؟ فرمایا مینوں چٹھلان دا مطلب ہے آندا ہے کہ رب مرنے تو بعد دوبارہ زندہ نہیں کر سکتا، رب مرنے تو بعد دوبارہ زندہ نہیں کر سکتا، اے مینوں چٹھلاندا ہے۔ تے ربا تینوں گالاں دین دا کی مان ہے؟ فرمایا وَأَمَّا شَتَمَنِي، فرمایا مینوں گالاں جیڑا کردا ہے، وَأَمَّا شَتَمَهُ إِيَّايَ فَقَوْلُهُ اتَّخَذَ اللَّهُ وَلَدًا وَأَنَا الْأَحَدُ الصَّمَدُ الَّذِي لَمْ أَلِدْ وَلَمْ أُولَدْ وَلَمْ يَكُنْ لِي كُفُوًا أَحَدٌ۔ فرمایا مینوں گالاں دیندا انجے، اے آندا اللہ دی اولاد، اتخذ اللہ ولدن، رب دی اولاد ہے۔ یہودی آندے نے عزیر اللہ دا پتر ہے، عیسائی آندے نے اے عیسیٰ اللہ دا پتر ہے، تے مشرکین مکہ کہندے نے الملائکۃ بنات اللہ، فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ فرمایا اے میری اولاد بناندا ہے، اے
मैनू गालां कढ़दा है, जेड़ा मेरा पुत्र बनांदा है, जेड़ा मेरियां बेटियां साबित करदा है, ये मैनू गालियां निकालदा है। फरमाया जबकि मैं कौन हां, अल्लाह तू कौन है? फरमाया अनल अहद अस्समद, अनल अहद अस्समद अल्लज़ी लम अलिद वलम उलद वलम यकुल्ली कुफुवन अहद। और लोगो अनल अहद, मैं कल्लावा, मैं एका, मैं कल्लावा। अनल अहद, मैं एका ते मैं कल्लावा। असमद, मैं बेनियाजा, मैनू किसे दियां हाजतां ते जरूरतां नहीं। लम अलिद वलम उलद, ना मैं किसे नू जन्म दिता है, ना मैं किसे विचों जन्म दिता गया वां, ना मेरी कोई औलाद है, ना मेरे कोई माँ बाप ने। वलम यकुल्ली कुफुवन अहद, ना मेरा कोई बराबरी करने वाला है, ना मेरा कोई शरीक है, ना मेरा कोई हमसर है। मैं कल्ला वां, एका, मैं बेनियाज हां, मैनू किसे दी जरूरत नहीं। ना मैं किसे दा पुत्र हां, ना मैं किसे दी औलाद हां, ना मेरे विचों कोई औलाद है। वलम यकुल्ली कुफुवन अहद, ना ही कोई मेरा हमसर ते बराबरी करने वाला है। ओए यही ते कुरान में रब ने ऐलान कीता है, कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। अच्छा अज मैनू समझ आई जे, अज मैनू समझ आई, तुहानू और हाले भी नहीं आई समझ, ते तुहानू आउणी भी नहीं, क्योंकि तुहानू अपने लीडरां नाल प्यार जू बड़ा है, इस वास्ते तुहानू नहीं समझ आउणी। जिदे अंदर अन्नी अकीदत होवे ओनू समझ नहीं आ सकती। समझ ते आउंदी है थोड़ा जिहा बंदा अखां तो वेखण वाला होवे, दिल तो वेखण वाला होवे, समझण वाला होवे। समझ ते ओनू आउंदी है जरा तदब्बुर करे, गौर करे। ते जिन्नू अन्नी अकीदत होवे ओनू समझ नहीं आउंदी। तुहानू ते वे अन्नी अकीदत अपने लीडरां नाल, तुहानू ते समझ हो रही आउणी कि नहीं आउणी। मैनू आ गई है समझ कि इन्हां साडे असैंबली च बहन वालियां नू कुल हुवल्ला भी क्यों नहीं आउंदी। साडी असैंबली च बहन वालियां नू, बड़े बड़े वजीरां नू, मशीरां नू कुल हुवल्ला भी नहीं आउंदी। पता जे क्यों नहीं आउंदी? क्योंकि इन्होंने अल्लाह का पुत्र होंदिया मुबारक देनिया होंदिया ने। रब ने आखो जालमो मैं तुहाडे मूहों कुल हुवल्ला भी नहीं निकलन देनी। तुसी मेरे पुत्र होंदिया मुबारक देंदे हो ते दूजे पासे पाकिस्तान की अवाम नू कुल हुवल्ला सुना के धोखा देना चाहते हो। मैं तुहाडे मूहों कुल हुवल्ला भी निकलन, लो वड्डे वड्डे वजीर रह गए ना, कुल हुवल्ला भी सही सुना नहीं सकते। आउंदी नहीं इन्हां नूं, आउणी भी नहीं। रब की ऐलान करदा लोगों सुनो, जेड़ा आंदा मेरा पुत्र है, जेड़ा कहंदा मेरियां धीआं ने, ओ मैनू गालां कढदा वलम यकुल लहू ज़ालिका। इस इब्ने आदम नूं ए लायक नहीं सी कि मैनू गालां कढदा। अल्लाह अल्लाह। ऐ जे 25 दिसंबर का तुहाडा नजरिया ते अकीदा, ईमान ना दसो ए सारा कुछ जान के ते सुन के हाले भी कोई आखे ओ नहीं जी उन्होंने मुबारक देनी चाहिए, जरूरी है ते दे फिर मुबारक। मैं तो पिछले जुमे भी आखिया छड्ड इस्लाम नूं, एवं धोखा दिता ही, जा जाके साई बन जा, शाहियत कबूल कर लिया, खुल डुल के मुबारक पिया देवी। आ भी केक कट्टी खाई, नाले मौजा मारी, उन्होंने भी करवाई। मुसलमानों क्यों धोखा देना? अल्लाह अल्लाह। एक तो यह गल वादे करनी सी, को समझ आई जे? वो आई जे, ठंडे पै गए हो, केक तो नहीं जे खाते हैं 25 दिसंबर नूं। मैं हर को जलेबियां जलूबियां खादियां होन, गवांढियां दित्तियां सन, हाँ कह चलो गवांढियां दित्तियां, गवांढियां दा भी हक है, कर लो भाई तुसी गवांढियां दा हक अदा। तुहानू भी गवांढियां दा हक कुफर ते आके अदा करना आया है। अल्लाह सानू इस कुफर तो महफूज फरमा।
ربا شرک تو محفوظ فرما، اللہ اس گندے عقیدے تو محفوظ فرما۔ آؤ دوجی گل، 31 دسمبر ہے، سال مک گیا جی، کل ساڈا نیو ہیپی ایئر ہے، کل ساڈا نیو گل پھر اتھے مکدی ہے۔ اور جیڑے تے نے مسلمان انہاں تے فالو کرنا کنوں؟ بولو اسلام نو۔ جیڑے مسلمان نے انہاں نے فالو کرنا کنوں؟ تے جیڑے چوڑے نے انہاں چوڑیاں نو ہی فالو کرنا ہے نا۔ اور جیڑے چوڑے نے انہاں چوڑیاں نو ہی فالو کرنا ہے۔ مسلمان اسلام نو فالو کرے گا۔ اے جی 1 جنوری ہیپی نیو ایئر، اور کوئی ہیپی نیو ایئر نہیں۔ ساڈا سال کیڑا ہے؟ سانو رب نے کی دیتا ہے؟ پتہ جس گل دا کہ نہیں ہے جے؟ اور قرآن ہے جے کر کے نہیں، کدی انہوں کھول کے پڑھ بھی لیا کرو۔ 10ویں پارے چ لکھے ہے سورہ توبہ دی اندر، سورہ توبہ دی آیت نمبر 36 3 تے 6 36۔ یہ میں پنجابی جی تان دسی ہے، تو انہوں یاد چنگی رہ جائے گی۔ ایت نمبر سورہ توبہ دی 36 تے میرا رب اتھے اعلان کردہ ہے آج جیڑے سال تسی منائی پھر دے ہو انہاں دا اسلام نال تعلق کوئی نہیں۔ اللہ تیرے نزدیک سال کیڑا ہے؟ فرمایا انہا، جڑی میں شروع جائز پڑھی ہے، انہا عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ، بے شک اللہ دی کتاب دے اندر، کدے اندر؟ اور ایک کتاب ہے وہ ایک کتاب اللہ دے کولے آسمانہ دے ہوتے، جنہوں کی آندے نے لوح محفوظ، کی آندے نے سارے بولو کی آندے نے لوح محفوظ۔ ایک قرآن بھی لوح محفوظ وچ موجود سی، او تھو رب نے کلے ہے۔ لوح محفوظ وہ کتاب ہے جدے وچ ہر شے کائنات دی لکھی ہے، وہ کتھے وے آسمانہ تے رب دے کول ہے۔ تے اللہ فرماندے نے اس کتاب دے اندر ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ۔ تے پتہ جے لوح محفوظ رب نے کدوں دی لکھی ہے؟ وہ ایک کدوں دی چھپی لکھی کدوں دی ہے؟ اللہ نے جدوں آلے نہ آسمان بنائے، نہ زمینہ بنائیاں، نہ پہاڑ بنائے، نہ ندی نالے دریا بنائے، نہ سمندر بنائے، کچھ بھی نہیں بنایا۔ رب نے سب تو پہلا قلم نو بنایا۔ کنو بنایا؟ سارے بولو کنو بنایا؟ اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم الذی علم سب تو پہلا رب نے قلم بنایا۔ قلم تو پھر رب نے سارے جہان نو سارا کچھ سکھایا۔ قلم رب نے بنایا تے قلم بنا کے اللہ فرماندے نے اکتب ما کان و ما یکون، جو کچھ کائنات وچ قیامت تک ہونا ہے سارا کچھ لکھ دے۔ رب لکھواندا گیا، قلم لکھدا گیا۔ اللہ دے حکم نال قلم نے قیامت تک جو کچھ ہونا سی سارا کچھ لکھ چھڑے ہے۔ اے سارا کچھ اللہ دے کول لوح محفوظ دے اندر موجود ہے۔ تے میرا رب فرماندا ہے اسے کتاب لوح محفوظ دے اندر 12 شہرا فی کتاب اللہ، اللہ دی اس کتاب وچ سال دے 12 مہینے نے۔ کنے؟ سارے بولو کنے مہینے نے؟ ہن میں پوچھنا اے عیسوی سال کدوں شروع ہویا ہے؟ عیسوی سال کدوں شروع ہویا ہے؟ دسو۔ عیسیٰ علیہ السلام دے دنیا دے آن تو بعد، بلکہ انہاں دے دنیا تو آسمانہ دے اٹھائے جان تو بھی بعد عیسوی سال دا آغاز ہویا ہے۔ انجی گل ہے، وہی انجی گل ہے۔ تے ادو پہلا کیڑا سال چل رہا سی؟ وہ عیسیٰ علیہ السلام دے آن تو پہلا کیڑا سال چلدا سی؟ کیڑے مہینے چلدے سن؟ حدیث وچ آندا ہے نبی پاک، توجہ فرمانا، اے گلاں کدی کدی اللہ تعالیٰ ذہن وچ پاندا ہے، اے انیتا روز نہیں جی ہوندیاں، توجہ فرمانا، گل سمیٹ لیا جے، اپنے ذہن دلاں وچ محفوظ کر لینا۔ میرے نبی مدینے آئے، یہودیاں نو ویکھیا 10 محرم دا روزہ رکھ دینے۔ کیڑے محرم دا؟ 10 محرم۔ ہم نے دسو موسیٰ علیہ السلام پہلا آئے کہ عیسیٰ؟
دسو یار، موسیٰ پہلا آئے کہ عیسیٰ؟ موسیٰ علیہ السلام پہلا آئے۔ نبی پاک فرماندے نے یہودی ہو تسی 10 محرم دا روزہ کیوں رکھ دے ہو؟ کئی کتاباں چاہ روایت موجود ہے۔ انہاں کیا جی 10 محرم نو اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو تے بنی اسرائیل نو فرعون کولو نجات دیتی تے فرعون نو ڈبویا تے موسیٰ علیہ السلام نے اس 10 محرم نو اللہ دا شکریہ ادا کرن دی خاطر کی رکھیا؟ روزہ رکھی۔ بولو کی رکھیا؟ تے نبی پاک فرماندے نے موسیٰ تے میرا ویر سی تے میں اپنے پرا دا زیادہ حقدار ہوں کہ میں شکرانہ ادا کراں۔ فرمایا میرے صحابہ میں بھی 10 محرم دا روزہ رکھاں گا، تسی بھی 10 محرم دا روزہ رکھنا۔ جیڑا 10 محرم دا روزہ رکھے گا اللہ دے 1 سال دے گناہ معاف فرما دے گا۔ گل کو سمجھ آئی جے کہ نہیں آئی؟ آئی جے۔ ہن 21 سال تے شروع ہویا عیسیٰ علیہ السلام دے آن تو تے محرم تے پہلا بھی چلدا سی۔ محرم وہ ہے جو کوئی گل سمجھ آئی کہ نہیں؟ محرم پہلا بھی چلدا سی۔ پتہ لگا اللہ نے پہلے دن تو جیڑے 12 مہینے بنائے نے وہ وہی مہینے نے جنہاں نو قمری مہینے آکھیا جاندا ہے، وہی سال ہے جنہاں نو قمری سال آکھیا جاندا ہے۔ محرم تو شروع ہوندا ہے ذی الحج تے مکدا ہے، اے 12 مہینے نے۔ یاد جے؟ او یاد جے؟ کوئی نہیں، کئیاں نو یاد نے، 2 4 باقی سارے انجی لگے پھردے نے۔ انہاں جنوری فروری مارچ اپریل یاد ہے۔ اوے اللہ تانوں مسلمانوں اپنے مہینے بھی یاد کرن دی توفیق عطا فرمائے۔ تسی انہاں دے مہینے یاد کردے پھردے بڑے مسلمان پھردے ہو۔ محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاولا، جمادی الاخرى۔ جیڑا کہ جمادی الاولا ہونا اینڈ دے پہنچی ہے تے اخرى شروع ہونا لے۔ اگوں رجب، رجب تو بعد شبان، شبان تو بعد رمضان، رمضان تو بعد شوال، شوال تو بعد ذیقعد، تے ذیقعد تو بعد ذی الحج، تے ذی الحج تو بعد پھر محرم۔ اے 12 مہینے رب نے پہلے دن تو جدن تو آسمان تے زمین بنایا ہے او دن تو بنایا تے اللہ فرماندے نے منہا 4 حرم، انہاں وچوں 4 مہینے حرمت والے نے۔ اللہ انہاں دا کی مان ہے؟ فرمایا انہاں دے اندر لڑائی نہیں کرنی، جنگ نہیں کرنی، قتال نہیں کرنا، کسے نو نقصان نہیں دینا، کسے نو گال نہیں کڈنی، مندہ نہیں بولنا۔ اے اللہ نے انہاں 4 مہینیاں دے متعلق احکام نازل کیتے نے۔ اوے سانو انہاں 4 مہینیاں دا نہیں پتا تے اسی انہاں مہینیاں دے احکام تے عمل کیویں کران گے؟ انہاں جو پہلا مہینہ کیڑا ہے؟ محرم۔ کیڑا ہے؟ محرم۔ دوجا مہینہ کیڑا ہے؟ دسو جی جنہاں نو پتہ ہے؟ ستمبر۔ اور پہلا محرم تے دوجا ستمبر۔ دوسرا رجب، بولو سارے بولو، جیڑا رمضان تو 1 مہینہ چھڑ کے ادو پہلا ہوندا ہے۔ رجب، محرم، رجب تے 2 مہینے آخری ذیقعد تے ذل، اے 4 مہینے نے حرمت والے۔ فرمایا انہاں چ لڑائی نہیں کرنی، جھگڑا نہیں کرنا، گال نہیں کرنی، مندہ نہیں بولنا، جنگ نہیں کرنی، قتال نہیں کرنا۔ اور انہاں دی حرمت دی پاسداری مکے دے مشرک بھی کرتے سن۔ او مسلمانہ تیری مسلمانی نو میں کی آکھاں کہ جنہ مہینیاں دی حرمت نو پاسداری مکے دے مشرک بھی کرتے سن، تینوں انہاں مہینے دا پتہ ہی کوئی نہیں۔ اور میرے پیغمبر ساڈا دین اسلام جیڑا نا اے سارا انہاں مہینے دے مطابق ہے۔ رمضان روزے کدے مطابق نے؟ چاند دے مطابق۔ روزے کدے مطابق نے؟ رمضان وچ روزے رکھنے نے۔ چھوٹی عید تے وڈی عید کدے مطابق ہے؟ چاند دے مطابق۔ نبی پاک نے فرمایا سوموا لرؤیاتکم وافطروا لرؤیاتکم، چاند ویکھو تے روزے رکھو، چاند ویکھو تے روزے چھڑ دیو، عید کر لو۔ اوے حج کرنا ہے تے چاند دے مطابق۔ الحج اشہر معلومات، حج دے مہینے معلوم نے۔ کیڑے کیڑے؟ شوال، ذیقعد، ذی الحج۔ شوال، ذیقعد، ذی
کی مطلب اگر کوئی بندہ حج نو ٹرے تے زیادہ تو زیادہ شوال وچ احرام بن سکدا ہے، اے تو پہلا احرام نہیں بن سکدا۔ شوال نو بھی حج دا مہینہ آکھیا ہے، ذیقعد نو بھی حج دا مہینہ آکھیا ہے، ذی الحج نو بھی حج دا مہینہ آکھیا ہے۔ اے حج تے اسلامی مہینے دے مطابق، چھوٹی تے اسلامی مہینے دے مطابق، قربانی جیسا عمل تے اسلامی مہینے دے مطابق 10 ذی الحج نو قربانیاں کرنیاں نے، اور روزے نے تے اسلامی مہینے دے مطابق۔ اور لوگوں اگر بچہ پیدا ہو گیا ہے عقیقہ کرنا تے اسلامی طریقہ دے مطابق، بی بی دا بندہ فوت ہو گیا ہے 4 مہینے 10 دن عدت گزارنی ہے تے اسلامی مہینے دے مطابق 2 سال ماں نے بچے نو دودھ پلانا ہے، اے 2 سال گزارنے نے تے اسلامی مہینیاں دے مطابق۔ وہ انگریزی مہینے دے مطابق ایک سال میں دن کنے ہوندے نے 365 کوئی 60 کہندا ہے کوئی 65 کہندا ہے۔ اسلامی مہینے دے مطابق سال دے دن ہوندے نے 354 یا 355۔ کنا فرق پہ گیا ہے؟ اور 10 دا پہ گیا جنا فرق، 10 دا فرق پہ گیا جے۔ ہن اگر اللہ فرماندے نے بچے نو دودھ پلانا ہے کنے سال؟ 2 سال۔ تے جے انگریزی مہینے دے مطابق تسی دودھ پلاؤ تے کنے دن دودھ زیادہ پلایا 2 سالاں تو؟ اور 20 دن دودھ زیادہ پلایا، اللہ دے حکم دی مخالفت کی تھی۔ 2 سال دودھ پلانا اسلامی سالاں دے مطابق۔ کنوں پتہ ہے اس مسئلے دا؟ کہتے اسی مسلمان ہاں، سانو اسلام دی پتہ ہی کوئی نہیں، سانو اسلام آندا کی ہے، اسلام دسدا کی ہے، اسلام تقاضا کی کرتا ہے۔ مسلمان بنی پھرنے اسی مبارک ہوئے جی، مبارک ہوئے تانوں، مبارک ہوئے تہاڈا وڈا دن مبارک ہوئے، انا للہ و انا الیہ راجعون۔ تانوں اسلام دا پتہ ہی نہیں۔ پہلے دن تو اللہ نے جڑے سال چلائے نے اسلامی چلائے نے، مہینے چلائے نے اسلامی، چند والے مہینے چلائے نے، اور تیرے مذہب دے سارے تقریباً معاملات جڑے نے، سارے تہوار، سارے معاملات، عبادتاں، ریاضتاں، یہ ساریاں اسلامی چند دے مطابق نے۔ اللہ نے قرآن چاہ کیا نا، یسألونکا یسألونکا، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ، دوسرے پارے چھے اللہ فرماندے نے سونیا اے تواڈے کولو سوال کردے نے چنہ دے بارے، یسألونکا عن الاہلہ، اے تواڈے کول پوچھدے نے چند دے متعلق، اے چند دا بھی ذرا سانو فلسفہ سمجھا دیو جی۔ فرمایا کی فلسفہ سمجھنا جے؟ اے چند پہلا بریک جہا ہوندا ہے، پھر اس تو بعد موٹا ہوندا پورا ہو جاندا ہے، پھر ادو بعد کٹنا شروع ہو جاندا ہے، 29 نو آ کے بالکل بریک ہو جاندا ہے، پھر ادو بعد غائب ہو جاندا ہے، پھر اگوں نواں چن چڑھ ہوندا ہے۔ اے کدی موٹا، کدی پورا، کدی ادا، کدی باریک، اے چن دا فلسفہ کی ہے؟ فرمایا کل ہی مواقیت للناس والحج، اے چند لوکاں نو حج دیاں تاریخاں دسدا ہے، اے چند لوکاں نو مہینے دیاں تاریخاں دسدا ہے، اے چند نال بڑیاں ساریاں عبادتاں منسلک نے، روزے چند نال منسلک، چھوٹی وڈی عید چند نال منسلک، قربانی چند نال منسلک، حج چند نال منسلک، بچہ جم پیا عقیقہ کرنا ہے 7ویں دن چند نال منسلک۔ اے بھی مسئلہ سمجھ لو، بچہ پیدا ہوئے مغرب دی اذان تو پہلا، بچہ پیدا ہوئے مغرب دی اذان تو تے او دن پہلا ہے، او دن پہلا ہے۔ بچہ پیدا ہوئے مغرب دی اذان تو بعد تے اگلا دن پہلا ہے۔ اور گل سمجھ لو، بچہ پیدا ہوئے مغرب دی اذان تو پہلا تے او دن پہلا ہے، او دن پہلا ہے۔ بچہ پیدا ہوئے مغرب دی اذان تو بعد تے اگلا دن پہلا ہے۔ کیوں؟ چاند دی تاریخ اگلے دن شمار ہونی ہے، چاند دی تاریخ اگلے دن شمار ہونی ہے۔ بی بی دا خامن فوت ہو گیا ہے، 4 مہینے 10 دن عدت پوری کرنی ہے، آج جنوری فروری دے مطابق نہیں، محرم سفر والے مہینے دے مطابق۔ ویکھو جس دن دا خامن فوت ہویا ہے او دن اسلامی تاریخ کی سی، اسلامی تاریخ دے مطابق 4 مہینے 10 دن انہیں عدت وچ بہنا ہے۔ اکثر معاملات چند دے متعلقہ نے، تے تو نہیں ہوا پیر کا دے مناندا پھرنا ہے، تیرا تے سال ہی پورا نہیں ہویا،
اور مسلمانہ جڑا سال رب نے، اور پتہ جس گل نو رب نے کی آکھیا 12 مہینے والی گل نو، ذالک الدین القیم، ذالک الدین وہ دا معنی پنجابی چ آئی سیدھا دین ہے، آئی سیدھا دین ہے۔ کیڑا؟ 12 مہینے جنہ چو 4 حرمت والے، آئی سیدھا دین ہے۔ رب آندا ہے آ مہینیاں دا سال تیرے لئی دین ہے، تو اوتھے جناب ہیپی ایئر ہیپی ایئر ہیپی ایئر کو خدا دا خوف کر۔ پھر ہیپی ایئر تے کر دے کی نے؟ شراباں، کباب، بیبیاں، زنا، بدکاریاں، بڑے بڑے ہوٹل بک ہو چکے نے، پتہ جے اور پتہ جے حالے نہیں تو انہوں پتہ لگنا، ایک کل 1 جنوری نو تو انہوں پتہ لگے گا جدو نوائے وقت چھپے گا، چنگ اخبار آئے گا، پاکستان چھپے گا، خبر نامے چلن گے، پھر پتہ لگے گا ملک پاکستان کنیاں کو بیبیاں دیاں عزتاں لٹیاں گئیاں، کنے کو ہوٹل بک ہوئے، کنے من شراب چلی، کنے کو بدکاریاں ہوئیاں، یہ تینوں کل پتہ لگے گا۔ تے پاکستان جو سارے یہودی رہندے نے، اور دسو سارے صحیح رہندے نے، اور سارے کافر رہندے نے، ہوٹل بک کنہ دے ہوندے نے؟ یہودیاں دے، عیسائیاں دے، کافراں دے۔ اوتھے جا کے محفلہ کون کردے نے؟ یہودی، عیسائی، کافر۔ نچن والیاں کنہ دیاں؟ یہودیاں دیاں، عیسائیاں دیاں، کافراں دیاں۔ عزتاں جنہ دیاں لٹیاں جاندیاں نے کون نے؟ عزت لٹن والے کون نے؟ شراباں پین والے کون نے؟ ڈانس کرنے والے کون نے؟ فائرنگاں کرنے والے کون نے؟ آندھے اللہ دیاں رحمتاں نہیں آندیاں، رحمتاں تیرے تے خاتول۔ وہ جی رحمت دی بارش دی دعا کرو، مولوی دی دعا ایتھے کی کرے جدو سارا پنڈ زنا دے لگے۔ خدا دا خوف کرو۔ اوے میرے نبی نے تو اسلامی سال بھی شروع ہویا تے منایا، بولو نہیں منا؟ ہاں اسلامی سال شروع ہویا تے اماں جی عائشہ فرماندیاں نے میں اپنے مصطفیٰ نو محرم وچ سب تو زیادہ روزے رکھ دیاں ویکھے۔ کی رکھ دیاں ویکھے؟ روزے رکھ دیاں ویکھے۔ میرے نبی نے سال شروع بھی کی رکھے نے کثرت نال روزے، تے سال دا آخری مہینہ کیڑا ہے؟ ذی الحج۔ تے ذی الحج وچ میرے نبی نے فرمایا 9 ذی الحج دا عرفے دا روزہ جیڑا رکھے گا میرا رب دے 2 سال دے گناہ معاف کر دے گا۔ اور تیرا سال شروع بھی ہویا تے رب دی عبادت وچ، اینڈ بھی ہویا تے اللہ دی عبادت وچ۔ تیرا تا سارا نظام ہی اللہ دی عبادت نال تعلق ہودا، تو کیڑا اسلام نہیں پھرنا ہے؟ میرے نبی نے کوئی نواں سال نواں مہینہ چڑھیا مبارکہ دیتیاں، ایتھے تے مبارکہ چل دیاں نا۔ اور جناب توانو جی رمضان دی مبارک، او جی ربیع الاول دی مبارک، توانو جی فلانے۔ میرے نبی نے کدی مبارک نہیں دیتی، نہ نویں سال دی نہ نویں کسے مہینے دی۔ ہاں چن ویکھ کے دعا پڑھی، اللہ اس چن نو ساڈے لئی برکت والا بنا دے، آ دعا پڑھی۔ اے آؤ اسلام نو پہچانو، خدا واسطے غیران دی تہذیب چھڑ دے، اپنی اپناؤ، مسلمان بن جاؤ۔ اللہ میں نے تو انو اسلام تے چلن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ایک دو اعلان نے 5 جنوری 2022 ਨੂੰ فضیلت القرآن و سنہ ڈسکے روڈ تے مدرسہ بچیاں دا اتھے خواتین دے تحفیظ القرآن دی تکمیل دے موقع تے اجتماع ہو رہا ہے خواتین دا جیڑیاں بچیاں بیبیاں اتھے جانا چاہن چلیاں جان. پچھلے جمعے ویسے دعا کر دیتی سی پھر رکا گیا. شیخ محمد حنیف صاحب انہاں دے بیٹے شاہد حنیف صاحب پچھلے جمعے وفات پا گئے سن. انہاں واسطے دعائے مغفرت دی اپیل ہے. اللہ انہاں دی مغفرت فرمائے, اللہ انہاں دی اگلیاں منزلاں آسان فرمائے. کچھ سوال نے جی. مغرب دی نماز دا ٹائم اذان تو بعد کنا ہوندا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑی سورج غروب ہون تو بعد آسمان دے کناریاں تے سرخی ہوندی ہے نا, سرخی سرخ روشنی ہوندی ہے, فرمایا او دے غائب ہون تک مغرب دا ٹائم ہوندا ہے. او غائب ہو جائے تو مغرب دا وقت ختم ہو جاتا ہے. اس وقت ادو پہلے مغرب پڑھ لینی چاہیے. ویسے مغرب دی اذان تو فوری بعد نماز پڑھنی چاہیے. تو چند منٹوں کا وقفہ دے کے 2 رکعتاں نبی پاک پڑھ دے, وہ 2 رکعتاں کا 5-10 منٹ کا وقفہ دے کے اس تو بعد جماعت کروانی چاہیے. کسی وجہ تو لیٹ ہو جائے تو وہ جی سرخی ہوندی ہے, سرخی غائب ہون تک مغرب دا وقت ہے, ادو بعد مغرب دا وقت ختم ہو جاتا ہے. ولیمے پر عورت کے گھر والوں کی طرف سے جو سلامی ہوتی ہے کیا وہ مرد پر حرام ہے؟ جیڑی منڈے دے گھر سلامی ہوندی ہے وہ حلال ہے. یہ دے حلال ہون دا پہلا تسی فتویٰ دیو نا, پھر بی بی دے گھر دی سلامی دا پھر سوچ لیں گے. وہ جڑیاں سلامیاں اسی دیندے لینے ہیں, یہ اسلام ہے؟ پھر تو ہم انہوں چھیڑ چھڑے ہے. وہ اسلام نہیں جے, یہ رسماں نے ساڑیاں بنائیاں ہوئیاں. اللہ سانو انہاں تو بچائے. میں ایک تفسیر وچ پڑھیا جیڑا بندہ اس نیت نال سلامی دیندا ہے کہ کل نو اساں منڈے دا ویاہ کرنا سانو بھی لبے گی, وہ سود ہے. وہ کی ہے؟ جاؤ اٹھاؤ تفسیر جلالین او دے وچ لکھے ہے. کیڑیاں اسی رسماں چ پی گئے ہیں. اے سلامیاں اے نہ منڈے دے کر دے نہ کڑی دے کر, اے اسلام کوئی نہیں. اے حرام حلال دے مسئلے اسلام وچ نے, رسماں چ کوئی نہیں. اس واسطے اسلام اپناؤ. اے سلامیاں تو انجی بچیا کرو. اللہ کرے کہ انج دا کوئی کام ہوئے ہاں کہ بندہ اعلان کرے لو جی میں اپنے منڈے دا ویاہ کر لگا, ایک ٹیڑی پیسہ نہیں جو میں کسی کو لینا, سارے آؤ تے روٹی کھاؤ, سواد آوے نا. تے نالے بھی اعلان ہوئے نہ لینے تے نہ کسے نو. کیا بات ہے, سواد نہ آ جائے. اعلان کر کے ویکھو براتاں تواڈیاں اونجی مک جانیاں. انہاں کہنا جے کسے دینا نہیں تے بلانا کانوں ہے, جے کسے دینا نہیں تے براتاں رواج مک جانا ہے. انہاں کہنا چلو گھر دی 2-4 جی جا کے نکاح پڑھاو, اللہ لا خیر صلاح. اے اسلام آندا ہے کہ 2-4 بندے جاؤ نکاح پڑھا کے بی بی گھر لے آو, روٹی آپ کھواؤ, روٹی بی بی والے دے پار نہ پاؤ. تے تو اتوں سلامیاں لال کردا پھرنا میرے ویرا. دودھ پلائی دی رسم سنت ہے, سبحان اللہ. دودھ پلائی دی, ہاں دودھ مہماناں نو پیش کرنا اے سنت ہے. میرے نبی دے گھر پرونا ہوندا تے آپ دودھ پیش کر دے, اے سنت ہے. پر گلاس سجا کے وچ کئی ڈرامے کر کے, وچ پیپ پا کے انہوں بند کر کے, وچ کئی ڈرامے کر کے سجا کے پھبا کے, تے آپ بھی سج پھب کے سر ننگا کر کے جھاٹے کھلار کے تے نال سارے پنڈ دیاں کڑیاں لے کے دودھ پیانا, اے حرام ہے. اے کی ہے؟ حرام ہے. اے شیطان دی سنت ہے. میری والدہ کے لیے دعا کروائیے گا. اللہ انہاں واسطے ہن پتہ نہیں جے زندہ نے تے اللہ انہاں تے رحمت فرمائے, جے فوت ہو گئے اللہ پھر بھی رحمت فرمائے. اے کسی نے لکھیا جی قاری عمران منظور صاحب کے بڑے بھائی گم ہو گئے ہیں, اللہ تعالیٰ انہوں نے جلدی تو جلدی واپس لے آوے. ساڈے ایک قاری صاحب نے قاری زید صاحب محمدی صاحب انہوں نے سسر صاحب فوت ہو گئے ہیں, اللہ انہوں دی مغفرت فرمائے, اللہ انہوں دے درجے بلند فرمائے. ساڈے ایک بزرگ ہوندے سن فوت ہو گئے نے مولانا ریاض صاحب رحمت اللہ علیہ, بڑے نیک آدمی سن بزرگ, منانیہ مسجد جو میرے بڑے یار سن, فوت ہو گئے نے. انہوں دی وڈی نوں
وفات پا گئی نے، جنازہ انہاں دا ہو گیا، تدفین ہو گئی ہے، اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ انہاں دے درجے بلند فرمائے، اللہ جڑے بیمار نے صحت کاملہ عاجلہ عطا فرما، ربا جڑے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما، اللہ جڑے بے اولاد نے انہاں نو نیک اولاد عطا فرما، اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں دیاں اولاداں نو ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا، ساڈے حال تے مولا رحم فرما، اللہ سانو معاف فرما، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا